مہر سمیع اللہ بھروانہ سیال صاحب۔ توں بے شک سانوں کہہ چھوڑیں، اسیں ہس پویے نہ سی کریے۔ جی، بے حد محبت۔ توں بے شک سانوں کہہ چھوڑیں، اسیں ہس پویے نہ سی کریے۔ اوئے توں خواب اچ سانوں سد ماریں، اسیں بھج وگیے تے جی کریے۔ تے چلو نہیں نبھدی تاں دس تاں سہی، اوئے نہ گل اپنی زندگی کریے۔ ساڈے ساہویں غیر دا ہتھ نپے ای، دس مریے نہیں تاں کی کریے؟ جناب، بے حد ممنون۔ اور میں اگلے شعر نوں دعوت دیساں جناب، نہایت ہی خوبصورت سوچاں دے لکھاری جناب مصطفیٰ عاکف صاحب۔ یار تھوڑا جیہا جیہڑا نا جا کے، تھوڑا تہاڈی اک ریکویسٹ ہے تہانوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ذی شعور دوستو، مینوں حکم ہویا ای میرے پیارے ویر بھائی پنوں بجوانے صاحب دا، بھائی مہر رب نواز واصف صاحب ہوراں دا۔ توجہ فرماسو، تھوڑی دیر میں تہاڈے درمیان مخل ہاں۔ پیر فقیر دے در دی حاضری، کریم اللہ قبول کرسی۔ خالق زمانے دا میرا خدا اے، اول کبریا اے، ابد کبریا اے۔ عاکف دا مولا مثل بے مثال اے، وراء الورا اے، وراء الورا اے۔ توجہ فرماسو کہ شامی جانے تے دھمی جانے، سک ساڈی او لمی جانے۔ صدقہ زہرا دے ناں دا عاکف سوہنا سانوں وی کمی جانے۔ تھوڑی جیہی توجہ کرسو۔ نہ اف کریساں، نہ سی کریساں، زبان سڑے جے کی کریساں۔ ہاں پنجاں دے در دا میں پن عاکف، او پن سدے میں جی کریساں۔ جیہڑے جیہڑے اہل بیت دے نوکر ہن، ہک واری ہتھ کھڑا کر کے میرے نال نعرہ مریسن۔ توجہ کرسو، بہت شکریہ، بہت مہربانی تمام دوست۔ میرے قابل عزت، قابل احترام مہر اسماعیل لکھنانا صاحب۔ توجہ فرماسو سارے دوست، غریباں تے یتیماں دا سہارا ہے حیدری، بھلیاں تے رلیاں دا دوارا ہے حیدری۔ بولو، بولو مل کے عاکف، پنج نعرے، پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ ماشاءاللہ۔ میرے استاد محترم ملک ناصر علی طیب صاحب فرماندے ہن، توجہ فرماسو سارے دوست، چٹا چٹا نظری آوے۔ توجہ ہے دوستو، محترم بہہ جاسو، مہربانی ہوسی بھائی۔ چٹا چٹا نظری آوے، چنتا جگ نوں لگی ہوئی ہے۔ بگ نہیں لگا کالا کتے، کالک بگ نوں لگی ہوئی ہے۔ توجہ فرماسو، رت دے عشق دا مہنا کیہڑا، پر میں اتھے ڈٹھا اے، اگ مڈھی نوں کائی نہیں لگی، مڈھی اگ نوں لگی ہوئی ہے۔ بہت شکریہ۔ اور سر ننگا نہیں ہوون دتا میں اپنی نگھی بولی دا، بھاویں 100 ٹاکی میرے پگ نوں لگی ہوئی ہے۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت مہربانی جی۔ رب نال عقیدت گڈھ لے توں، مل پنج تن پاک دا در لے۔ اے زندگی پل دو پل اے یا پا ذہن اچ موت دا ڈر لے۔ رب نال عقیدت گڈھ لے توں، مل پنج تن پاک دا در لے۔ اے زندگی پل دو پل اے یا پا ذہن اچ موت دا ڈر لے۔ اور ویلے نال نہ ویل توں بت اپنا، رت ہے یا میں توں ہر لے۔ ویلے نال نہ ویل توں بت اپنا، رت ہے یا میں توں ہر لے۔ ہر شے دا خالق توں اللہ، کل راز دا جانی جان ایں۔ زمن بھائی توجہ کریں۔ ہر شے دا خالق توں اللہ، کل راز دا جانی جان ایں۔ توں دینا ایں پردے تے لاریب تیری پہچان اے۔ اور کمی عاکف تیرے ڈھولن دا، اسے وجہ توں رکھ لئیں مان اے۔ پیا منگنا صدقے پنجاں دے، تیتھوں رحمت خلقت کان اے۔ زمن بھائی توجہ کریں تھوڑی جیہی، بھائی شبر خان بلوچ، بھائی آفتاب سیال۔ جیندے ہجر جھلوسیا بت میرا، ہاں ٹھار نوں سر نہیں لگی۔ اہل ذوق دوستاں واسطے، مونو بھائی بہت شکریہ، بھائی حاجی باسط قربانہ صاحب مہربانی۔ باسط بھائی، جیندے ہجر جھلوسیا بت میرا، مہر جی ہاں ٹھار نوں سر نہیں لگی۔ واہ بھائی عاکف بھائی۔ پونی کت کے میریاں ساہواں دی نروار نوں سر نہیں لگی۔ پونی کت کے میریاں ساہواں دی نروار نوں سر نہیں لگی۔ وارو واری وار کے عاکف نوں کئی وار نوں سر نہیں لگی۔ ہتھ کڑیاں زیور منصف دا دربار نوں سر نہیں لگی۔ اور رت نال ونجی گیا بت میرا، ہن کون سنجانے بت نوں؟ اکھیں ویکھیا منظر اجڑن دا، آیا سیک نمانے بت نوں۔ اور 40 سال دی عاکف زندگی اچ سکھ کدن نہیں مسے مانے بت نوں۔ پورے کیتے ای دیس تے لا نہ سکیوم روح نال ٹکانے بت نوں۔ اور بھائی میرے پیارے ویر حاجی مہر عبدالباسط قربانہ صاحب، توجہ فرماسو، شعر تہاڈی نذر کہ الفت دی پاک مسیت دے وچ سن سچیاں ریتاں آلا، باسط بھائی، باوضو کرنا پوندا ہے پدھ پاک پریتاں آلا۔ اور بچ عاکف روگ اولڑے توں، کل نیک سلیتاں آلا۔ تینوں رب توں پن کے لیا منہ، او میرا چنگیاں نیتاں آلا۔ بہت مہربانی، بہت شکریہ جی۔ توجہ فرماسو، ہک دو شعر، تھوڑی جیہی زحمت دے رہیا تہانوں، سوچاں نوں بریک کرسو۔ میرا لیکھ سیاہ نہیں رب لکھیا، بیاں لیکھ اچ ول گھت چھوڑے نیں۔ جناب عزت مآب مہر اللہ دتہ ندیم نارا صاحب، استاد شعراء ملک عبداللطیف شیدائی صاحب، حاجی افضل ناز صاحب، شبر خان، آفتاب بھائی توجہ فرماسو۔ میرے ویر بھجوانا برادری بہت اچھے اور مخلص انسان ہن۔ کہ میرا لیکھ سیاہ نہیں رب لکھیا، بیاں لیکھ اچ ول گھت چھوڑے نیں۔ کنڈے بت اچ پوڑ کے بد نیتیاں، سیاہ لیکھ اچ ول گھت چھوڑے نیں۔ اور میری میں دیاں جدن مریکنیاں خود، پھیاں لیکھ اچ ول گھت چھوڑے نیں۔ اس دیس دیاں عاکف پٹھیاں سدھیاں، ریہاں لیکھ اچ ول گھت چھوڑے نیں۔ اور توجہ فرماسو، ہک میرا خیال ہے ماحول نوں چینج کریندے ہوئے نظم ہے بھائی۔ میرے پیار دا بھولا بانی، توجہ کریسو تہاڈے مزاج دے مطابق۔ میرے پیار دا بھولا بانی، سدا مانے ڈھول جوانی۔ موسم چیت بہار دا آیا، کوئلاں رل مل نغمہ گایا۔ گلشن آس امید دا کھڑیا، گلاب چمیلی موتیا ترڑیا۔ زمن بھائی، بلبل میرے دل دی بولے، چنگی کیتی نہیں تاں ڈھولے۔ مہربانی جی۔ بلبل میرے دل دی بولے، چنگی کیتی نہیں تاں ڈھولے۔ ساری عمر دی ہامی بھر کے، مٹھیاں مٹھیاں گلاں کر کے، انگل نپ کے، راہ نال رلا کے، عشق دے تھل اچ بھلی پا کے، پل اچ لٹ گیوں چین قرار۔ واہ میرا سنگی، واہ میرا یار۔ جگ کریندا اے گلاں ٹوکاں، کینوں کینوں دس میں روکاں۔ زندگی میری گول ہو گئی اے، کیہڑی میتھوں بھل ہو گئی اے۔ تیرے مگر تلیندا وتناں، تیرا ہو کے جیندا وتناں۔ میرے مندڑے حال نوں ویکھ، دکھاں دے جنجال نوں ویکھ۔ شالا ہونی رب دیاں مہراں، ڈھڈوں آکھ چمیلی 13۔ بھاویں بن گیا حال فقیراں، تن توں عاکف ویچ کے لیراں۔ بول تیرے پلیندا رہساں، نوکری تیری دیندا رہساں۔ آخری دوہڑا ہے پنوں بھائی۔ ہاں جی۔ بھائی قمر، میرا میرا مالک میرے لیکھ دے وچ جو لکھیا ہے دیسی مینوں۔ جیہڑا جیہڑا بندہ ایہہ گل تسلیم کردا، توجہ کرسی کہ میرا مالک میرے لیکھ دے وچ جو لکھیا ہے دیسی مینوں۔ اج رزق دی ڈھونڈ وچ میں وطنا، کدی رزق ڈھونڈیسی مینوں۔ ہن دیس دے بھانے کجھ نہ سہی، کدی خلقت چیسی مینوں۔ اوداں عاکف خاک سپرد ہوساں، جداں جگ سنجنیسی مینوں۔